الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب اللہ. جتنے احباب تشریف فرماؤ مل کے دو چار مرتبہ درود شریف پڑھ لو. الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا نعمة الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا. جیدہ جیدہ یقین ہے میرے نبی جیا سونا کائنات چاہیا ہی کوئی نہیں درہ او مل گیا کہ مدنی مدینے. ماشاءاللہ میرے کو تپلا شپلا کوئی نہیں ہے میں آپ ہی پڑھنا ہے. وہ تسی چپ رہو ہوتے ہو تپلے دی آواز ہوندی رہے وہ گل کوئی نہیں. اے آئیے جو ہے نہ میرے کو تپلا ہے نہ واجہ ہے نہ کوئی ڈاف ہے انج دی کوئی شے نہیں. اے تسا ہی نال پڑھنا ہے میرے ساتھ دینا جے. ملک کے در آیا کھو مدنی مدینے ودی نو سوٹ تو ہوئے در ملک کیا کھو در مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا. مدنی مدینے والیا کوئی سونا
سونے تیری آل دا سارا زمانہ ہے گدا سارا زمانہ ہے گدا میرے سونے تیری آل دا اور وسدا روے سیدہ در آباد روے حیدر دا گھر چلو نہیں پڑھ سکتے سبحان اللہ تے آکھ سکتے ایک باری ہوتے فرماؤ ذرا ماشاءاللہ اے گوڑیا تو ہاتھ لا کے آکھواں ذرا ہاتھ چوکیا نہیں سبحان اللہ وسدا روے سیدہ در آباد روے حیدر دا گھر ایویں نہیں کوئی لج پال دا جویں اے گھرانہ پال دا کوئی لج پال دا جویں اے گھرانہ پال دا اور مشکل کوئی جے آ بنے شیر خدا نو یاد کر مشکل کوئی جے آ بنے مشکل کشانو یاد کر مولا علی مشکل کشا سب مشکلانو تال دا مولا علی مشکل کشا سب مشکلانو تال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد استاذ العلماء استاذ الحفاظ حضرت مولانا علامہ الحافظ القاری محمد سعید احمد صاحب معینی دامت برکاتہم العالیہ مقتدر محتشم سامعین حضرات اج دی خوبصورت حسین محفل پاک جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین ساڑی اس حاضری نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے جنہ دوست احباب نے اس خوبصورت محفل پاک دا اہتمام و انصرام فرمایا جناب چودھری سرفراز احمد صاحب شہباز احمد صاحب دیگر انہ دے نال مل کے جتنے بھی احباب نے اس محفل پاک نو سجایا اگرچہ میں ساریاں دے نام نہیں جاندا
لیکن میرا اے یقین ہے حسنین دے نانا یقیناً ساریاں دے ناواں نوں جان دے نے اللہ کریم سب دی کاوش نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے اور اللہ کریم انہاں واسطے اس نو دارین دیاں سعادتاں دا باعث بنائے گرامی قدر حضرات وقت چونکہ کافی ہو چکے ہیں تو بغیر کسی لمبی چوڑی تمہید دے جناب دے سامنے قرآن پاک دے چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے احکام الحاکمین اللہ جل وعلا نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے وچوں مرداں دے کسے دے باپ نہیں اور لیکن او اللہ دے رسول نے اور سلسلہ نبوت نو ختم کرنے والے یعنی آخری نبی نے وَقَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا اور اللہ تعالیٰ نو ہر چیز دا علم ہے اسی اس آیت دا سادہ جا ترجمہ حضرات گرامی میں آج توڑے سامنے جس موضوع تے گفتگو کرنی ہے اوہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت ویسے سبحان اللہ جملہ سن کے اچھی آکھنا چاہیے دا سی سبحان اللہ دیکھو نماز دیاڑی 5 ٹائم فرض ہے کتنی 5 ٹائم روزے سال دے اندر 1 مہینہ حج زندگی دے اندر صاحب نصاب بندے تھے 1 باری حج فرض ہے اس طریقے دے نال باقی بھی کچھ احکامات نے وہ اپنے اپنے ٹائم دے ہوتے اللہ نے انہوں نے فرض کیتا ہے بندے دے ہوتے لیکن ختم نبوت دا مسئلہ ایسا ہے اے بندے دی زندگی دے ہر ساؤ تے فرض ہے توجہ ہے جی سارے ہیں دی میں جناب دے سامنے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد جڑے احباب پچھلے سال تشریف فرماس ہو وہ یقیناً پچھلے سال ہی سی نا جی میں اس تو پچھلے سال احباب جان دے ہو کہ میں پچھلے سال غالباً 2 احادیث پڑھی ہیں سن تو آج بھی میں کوشش کروں گا 2 یا 3 حدیثاں ہی پڑھنی ہیں تو بس وہ دا نال نال ترجمہ کر دینا تے اس تو بعد انشاءاللہ جناب دے کو لو اجازت لینی جتھے کوئی ذوق دیتا ہے کوئی شعر آ گیا انشاءاللہ پڑھ لانگے باقی دلیل ساڑھے کو اللہ دا قرآن ہے اور کملی والے آقا دا فرمان ہے جی ٹھیک ہے نا جی اللہ کریم نے ارشاد فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے وچوں مرداں دے کسے دے باپ نہیں لیکن وہ اللہ دے رسول نے اور آخری نبی نے کیڑے نبی نے جی بولیے ذرا سارے لو جنہ جانا چھتی چھتی کرو مہربانی کرے آجے اور 4-5 منٹ صرف میں نے دے دیو ذرا میری ابتدائی گفتگو جڑی ہوندی نا جی میں مکان دی بنیاد اگر مضبوط نہ ہوئے تے او دے اتے عمارت نہیں کھڑی ہوندی اے میں تقریر دی آ جڑا مڈ ہوندا ہے نا اے اگر ٹھیک نہ ہوئے تے اگلی تقریر بھی ٹھیک نہیں ہو سکتی 4-5 منٹ میں نے دے دیو میری طرف ذرا توجہ نال گفتگو میری سماعت کرو اس تو بعد تواڈی مرضی ہوئی تے بہ جائے نہیں تے ٹر جایا جائے ابتدائی گفتگو ذرا دھیان نال سنیا جائے اللہ کریم نے فرمایا وخاتم النبیین مرزائی جڑے نا جی وہ تھے ڈنڈی مارنے دی کوشش کر دیں وہ اندھے جی خاتم النبیین دا جڑا نا خاتم اے دا معنی ہے جی مور کی معنی ہے اندھا جی وہ نبی پاک علیہ السلام دی جنہوں مور لگ جائے وہ بھی اگو نبی اے اگو وہ اپنی تصریحات کر دینے کہ جی وہ جنہوں مور لگ جائے وہ نبی ہے میں احباب دے سامنے ایک 1400 سالہ ایک تاریخ رکھنا چاہنا 1400 سال دی تاریخ کہ 1400 سال دے اندر جتنے مفسرین کرام گزرے نے کسے نے بھی یہ ترجمہ مراد لیا ہی نہیں کہ خاتم دا معنی صرف مہر نبوت ہے ایتھے بیٹھے ہو بھائی
اچھا اچھا فاروق بھائی کہہ رہے ہیں توجہ نال سن رہے ہیں اللہ کرے اینی توجہ نال ہی سنن اگلی گفتگو بھی اور جی میں کیتا ایک 1400 سال دی ایک مفسرین دی ایک تفسیر ہے او دے اندر انہوں نے اس دی تفسیر کردے ہویا کی کچھ لکھیا میری عادت ہے میں کوشش کرنا کہ جڑی گل کراں انہوں باحوالہ کراں تاکہ کوئی بندہ کل نو اے نہ کہ شاید اے بھی کہہ گیا بھئی آواز آئی سی کدھروں وہ آواز والا رولا کوئی نہیں بھی کسے پاس وہ آواز آئی وہ ساڑھے کول وہ راوی ساڑھے کول کوئی نہیں ہے آواز دینا والا ساڑھے کول تے گل ہے پکی ٹھکی میں جناب دے سامنے اگر ذوق ہوئے تو میں اس سلسلے نو شروع کراں جی اگے ماشاءاللہ ایک باری سبحان اللہ ذرا فرمائیے ذرا پیار دینا اللہ کریم نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ ولكن رسول الله وخاتم النبيين گرامی قدر حضرات اللہ کریم نے ارشاد فرمایا محمد اللہ دے آخری نبی نے اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو ہاڑے مردہ وچوں کسے دے باپ نہیں اللہ دے رسول نے اور آخری نبی بن کی آئے گرامی قدر حضرات ساڑا عقیدت ایمان ہے کہ میرے نبی علیہ السلام آخری نبی نے میرے نبی جدوں دنیا دے تشریف لے کے آئے آقا دی آمد دے نال نبوت دا دروازہ بند کر دیتا گیا اس تو بعد ہن قیامت تک میرے نبی تو بعد کوئی دوجا نبی نہیں آ سکدا حضور تو بعد دوجا کوئی نبی جام نہیں سکدا میں ابتدانی ایک اشکال اس نے دور کر دیا ہو سکتا ہے کسی بندے دے ذہن خیال آوے مولوی صاحب وہ بھی تے حدیث ہے نا بھائی عیسیٰ علیہ السلام بھی تے ہونا ہے نا کنہ نے عیسیٰ علیہ السلام نے تے جناب وہ حدیث پاک نہیں ہوتی عیسیٰ علیہ السلام بھی تے ہونا ہی ہے نا یاد رکھنا عیسیٰ علیہ السلام جدو واپس آن گے نا تے نوی شریعت لے کے نہیں آن گے بلکہ میرے مصطفیٰ دے امتی بن کے ہی آن گے اس کائنات دے اندر ہن نواں نبی کوئی شریعت لے کے نواں نبی آ ہی نہیں سکتا اللہ نے دروازہ ہی بند کر دیتا ہے لو جی ہن سننا درا کہ خاتم النبیین دا معنی جو مفسرین کرام نے کیتا ہے سب تو پہلا جس چیز دا میں نام لینا چاہنا تفسیر نام ہے تفسیر تبری جلد نمبر 9 صفحہ نمبر 244 ابو جعفر محمد بن جریر تبری 310 ہجری انہاں دا سن وصال ہے آپ فرماندے نے خاتم النبیین ایدہ معنی کر دیا یا فرماندے نے خاتم اللہ بہن نبوہ فرمائے ایدے تو مرادے وے اللہ کریم نے نبی کریم علیہ السلام تے نبوت نو ختم کر چھڑے آئے میری طرف توجہ رکھ کے ایک باری سبحان اللہ فرمائیے ذرا پیار بار فرمایا نبی کریم علیہ السلام تے نبوت نو ختم کر دیتا گیا حضرت فقی ابو اللہ سمرکندی رحمت اللہ تعالی علیہ تفسیر سمرکندی چ لکھ دینے فرماندے نے خاتم النبیین دا معنی وے خاتم اللہ بہن نبوہ اللہ نے مصطفیٰ کریم تے نبوت نو ختم کر دیتا ہے ہن قیامت تک کوئی دوجا نبی جم نہیں سکدا حضرت امام بغوی رحمت اللہ تعالی علیہ تفسیر معالم التنزیل چ لکھ دینے فرماندے نے خاتم النبیین دا معنی ہے کہ مصطفیٰ کریم علیہ السلام اللہ دے آخری نبی نے ہن قیامت تک کوئی دوجا نبی نہیں جم سکدا تفسیر کشاف دے اندر علامہ زمخشری نے لکھیا آندہ خاتم النبیین دا معنی ہے کہ میرے نبی اللہ دے آخری نبی نے ہن قیامت تک کوئی دوجا نبی جم نہیں سکدا امام قرطبی نے تفسیر قرطبی چ لکھیا فرماندے نے خاتم النبیین دا معنی ہے اللہ نے مصطفیٰ کریم نو آخری نبی
نبی بنائے حضور تو بعد ہن قیامت تک کوئی نبی نہیں دوجا جم سکدا امام نصفی نے تفسیر مدارک وچ لکھیا فرماندے نے خاتم النبیین دا معنی ہے کہ میرے نبی اللہ دے آخری نبی نے ہن قیامت تک کوئی دوجا نبی نہیں جم سکدا امام خازن نے تفسیر خازن وچ لکھیا کہندے نے خاتم النبیین دا معنی ہے کہ محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے ابو الفدا اماد الدین ابن کثیر نے تفسیر ابن کثیر وچ لکھیا آندا خاتم النبیین دا معنی ہے کہ محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے امام بیضاوی نے تفسیر بیضاوی وچ لکھیا کہندے نے خاتم النبیین دا معنی ہے کہ محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے جامع البیان فی تفسیر القرآن دے اندر حضرت علامہ سید معین الدین محمد بن عبد الرحمن او کہندے نے خاتم النبیین دا معنی ہے کہ محمد اللہ دے آخری نبی نے حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ تفسیر در منصور وچ لکھ دے نے آندے خاتم النبیین دا معنی ہے کہ محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے حضرت ملا علی قاری رحمت اللہ تعالی علیہ تفسیر ملا علی قاری دے اندر لکھ دے نے کہندے نے محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے حضور تو بعد قیامت تک کوئی دوجا نبی نہیں جم سکدا حضرت علامہ امام اسماعیل حقی رحمت اللہ علیہ روح البیان وچ لکھ دے نے کہندے نے حضور اللہ دے آخری نبی نے ہن قیامت تک کوئی دوجا نبی نہیں جم سکدا حضرت ملا جیون رحمت اللہ علیہ تفسیرات احمدیہ وچ لکھ دے نے کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے آخری نبی نے ہن قیامت تک کوئی دوجا نبی نہیں جم سکدا ملا حسین کاشفی رحمت اللہ علیہ تفسیر حسینی قادری وچ لکھ دے نے کہندے نے خاتم النبیین دا معنی ہے کہ میرے نبی اللہ دے آخری نبی نے تفسیر مظہری دے اندر تحقیق وقت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرماندے نے خاتم النبیین دا معنی ہے کہ محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے حضرت علامہ سید محمود علوسی البغدادی رحمت اللہ علیہ تفسیر روح المعانی چ لکھ دے نے کہندے نے محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے ہن قیامت تک کوئی دوجا نبی نہیں جم سکدا اے 1400 سال دی ایک تاریخ ہے کہ جتنے بھی مفسرین کرام آئے ہیں ساریاں نے خاتم النبیین دا معنی مہر نبوت نہیں کیتا بلکہ سب نے یہی معنی کیتا ہے او کائنات علیو محمد مصطفیٰ اللہ دے آخری نبی نے ہن قیامت تک دوجا نبی جمی کوئی نہیں سکدا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ اچھا اے تے سننا مفسرین دے اقوال مفسرین نے کی کہتے ہون سنو میرے نبی نے کی فرمایا اچھا محفل دے اندر نہ فاروق بھائی دو بندے نہیں بول سکتے دو بندے ہو سکتا ہے کسی دی تحقیق میرے نال چنگی ہوئے پر میں اج تک یہی سمجھا کہ دو بندے نہیں بول دے ایک بندہ جڑا گونگا ہوئے وہ نہیں بول دا تے دوسرا وہ نہیں بول دا جڑا مولوی نو چیک کرن آیا ہو اے میں 22-23 سال اے نچوڑ کڈیا دو قسم دے بندے نہیں بول دے کہ ایک جڑا مولوی نو چیک کرنا ہے ویکھیے بھئی مولوی کیویں دا بولدا ہے کیویں دا پڑھدا ہے کیویں دے راگ شاہ کیویں دے نے سر شر کیویں دی ہے تے میں عرض کراں گا مینوں 22 سال ہو گئے ایک گلا چیک کراندے ہن ٹائم لنگھ گیا ہن تے ویلا ہی پتہ نہیں کنا کو رہ گیا ہن اے اللہ ہی جاندا ہے تے گل میں اپنی نہیں کرن لگا گل میں کرن لگا آمنہ دے لال دی ماشاءاللہ اللہ تعالیٰ تہاڈے ذوق نو سلامت رکھے جی لو جی میں پہلے مفسرین دے اقوال پڑھے نے قرآن دی آیت دے ہوتے کہ انہوں نے کی فرمایا کہ خاتم النبیین دا معنی کی ہے ہن سنو میرے نبی نے کی ارشاد فرمایا اپنے بارے سے ختم نبوت دے بارے جامع ترمذی اندر حدیث پاک موجود ہے جی اور میں بھی عرض کر دیا جنیاں کو تفسیران دے میں نام اگے لینے نا اے میں یوٹیوب تو نہیں سن کھڑی ہیں آؤں نا نیٹ دے ہوتے ہو شاملہ تے بندہ کہا کلک کرے تو ساریاں تفسیران آ جاندیاں اے الحمدللہ میرے کو اپنی ذاتی لائبریری جو موجود نے لون جامع ترمذی دی حدیث مبارکہ سنا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم ان الرسالۃ والنبوۃ قد انقطعت فلا رسول بعدی ولا نبی او کما قال علیہ السلام. میرے تے تیرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا انس بن مالک کی حدیث پاک دے راوی نے فرماندے نے کائنات دے والی نے فرمایا, آپ نے ارشاد فرمایا ان الرسالۃ والنبوۃ قد انقطعت, فرمایا بے شک نبوت اور رسالت منقطع کر دیتی گئی ہے. فرمایا فلا رسول بعدی ولا نبی, فرمایا سن لو, فرمایا نبوت رسالت نو منقطع کر دیتا گیا ہے. فرمایا ہن قیامت تک میرے تو بعد نہ دنیا وچ دوجا نبی آ سکدا ہے نہ دوجا رسول آ سکدا ہے. فرمایا فلا رسول بعدی ولا نبی, فرمایا نہ کوئی دوجا نبی آ سکدا جے تے نہ کوئی رسول آ سکدا ہے. آؤ ایک اور حدیث مبارکہ پیش کرنا چاہنا. سنن ابی داؤد وچ روایت موجود ہے, جامع ترمذی اندر روایت موجود ہے, مشکات المصابیح اندر روایت موجود ہے. حضرت امام نعیم بن حماد کی کتاب الفتن اندر حدیث پاک موجود ہے. ان ثوبان رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہو سیکون فی امتی کذابون سلاسون کلہم یزعم انہو نبی وانا خاتم النبیین لا نبی بعدی او کما قال علیہ السلام. حضرت سیدنا ثوبان رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے کائنات والی نے فرمایا, آپ نے فرمایا انہو سیکون فی امتی, انہو سیکون فی امتی کذابون سلاسون. میرے آقا نے فرمایا ان قریب میری امت دے اندر 3 کذاب ہون گے, 3 کذاب 3 جھوٹے ہون گے. فرمایا کلہم یزعم انہو نبی, فرمایا اے جننے بھی جھوٹے ہون گے, فرمایا سارے ہی ایک گمان کرنگے, ایک گمان کرنگے, آکھن گے کہ اسی نبیاں. پر فرمایا میرے غلاموں پلیکھے وچ نہ رہیا جے, وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لَا نَبِيَّ بَعْدِي, خود میرے نبی نے فرما دیتا. فرمایا غلاموں قیامت تک یاد رکھیا جے میں اللہ دا نبی خود اعلان کر کے جا رہا ہوں, میں آخری نبی بن کے آیا جے, ہن قیامت تک میرے بعد دوجا نبی جم ہی نہیں جے سکدا. سبحان اللہ, سبحان اللہ. فرمایا قیامت تک, فرمایا ہن دوجا نبی نہیں جے کو جم سکتا. میں کیوں نہ پہ رکھ, بلکہ ایک حدیث پاک ہو رہا ہے جی. ان عقبہ بن عامر, اے بھی جامع ترمذی چ موجود ہے, مشکات المصابیح چ موجود, دیگر حدیث دیاں کتاباں چ روایت موجود ہے. ان عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب او کما قال علیہ السلام. میرے کریم نبی علیہ السلام فرمائے, مہربانی جزاک اللہ, اے پسینہ آوے گا تیرے انہوں کچھ سمجھ آئے گی نہیں. سبحان اللہ فرمائیے ذرا پیار دلا, پھر ایک باری محبت نہ بولیے ذرا. سبحان اللہ. حضرت سیدنا عقبہ بن عامر فرمانے نے قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لو کان بعدی نبی, میرے آقا نے فرمایا اگر میرے تو بعد کوئی دوجا نبی آنا ہوندا. سبحان اللہ. میں کو بالکل سادے جا لفظ گل کی تھی, سرکار نے فرمایا اگر لو کان بعدی نبی, اگر میرے تو بعد کوئی نبی آنا ہوندا, اگر آنا ہوندا, اگر آنا ہوندا تے آقا کنے ہونا سی. میرے نبی نے فرمایا لکان عمر بن الخطاب. سبحان اللہ. فرمایا جے آنا ہوندا نا میرے تو بعد کوئی دوجا نبی, تے فرمایا میرا یار عمر بن خطاب رب دا نبی بن کے ہوندا. سبحان اللہ. جے آنا ہوندا. اچھا ایتھو یہ بھی پتہ لگیا
کہ جڑیاں نبی چ کوالٹیاں ہوندیاں نے حضرت عمر وچ ہے سن سبحان اللہ اچھا تواڈے چوں جڑا جڑا بندہ حضرت عمر نال پیار کردا ہے نا ایتھے ہاتھ چوک کے سبحان اللہ کے ایک بار سبحان اللہ تے ویسے جے آکھو تے ایک شعر حضرت عمر دی شان وچ نہ پڑھی ہے ماشاءاللہ سبحان ویسے نعت خواں نو کوئی نہیں جاؤندے بے شک کسے دن فرمائش کر کے ویکھ لیا جائے اللہ اے ویندے نے جدھر دی ہوا ہوے نا اودے دا چھج لا چھڑ دے آؤندیاں جے کسے آکھیا نا بھئی فلانے دی منقبت پڑھ دیو تے بس انہاں ویکھنا وی ادھروں پیسے آوندے پینے کہ انہیں پھر سارا کلام ادھر ہی شروع کر دینا تے جنہیں آکھیا پھر آکھیا جی تہاڈی نظر کیتا ہے تہاڈی نظر میں کہا نکمیاں سارا کچھ تے تو انہاں دی نظر کر جانا ہے تے جنہاں دی نظر کرنا ہی اوتھے کی کرنا ہی ایسے ایک کوئی نہیں جی ہوندیاں منقبتاں صحابہ کرام دیاں دیگر او آنکھیاں ویکھیاں ہون حضرت صدیق اکبر دی ایک یاد کیتی نے تو جنوں پوچھو انہیں ایک کوئی رٹی ہوندی بس دوجی انج میں ہوندی ہے کوئی نہیں کیونکہ اسی کوشش ہی نہیں کر دے حضرت سیدنا فاروق اعظم جب متعلق میرے نبی نے فرمایا لو کان بعدی نبی فرمایا اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا لکان عمر بن الخطاب او کما قال فرمایا اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا فرمایا میرا یار عمر بن خطاب رب دا نبی بن کے آوندا پھر میں کیوں نہ آکھاں رب شان ودایا ہے فاروق اعظم دا رب شان ودایا ہے فاروق اعظم دا جنہ جدا یقین ہے کہ اللہ نے شان ودایا فاروق اعظم دا مل کے در آیا کہ رب شان ودایا ہے فاروق اعظم دا سانی کوئی نہ آیا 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 ہے فاروق میرے نبی نے فرمایا اگر میرے بعد کوئی دوجا نبی آنا ہوندا اگر آنا ہوندا لکان عمر بن الخطاب فرمایا میرا یار عمر رب دا نبی بن کے ہی آوندا سبحان اللہ فرمایا لیکن سن لو میرے تو بعد قیامت تک کوئی دوجا نبی اچھا گل سنو ایک اور ویسے آپس دی گل ہے اے جننے بھی نبی آئے نا حضرت آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام تک کوئی بھی انا نبی نہیں آیا کوئی لنگڑا نبی نہیں آیا ایک ہاتھ کٹیا نبی نہیں آیا کیوں وجہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم در ارشاد گرامی آپ نے فرمایا جننے نبی آئے نا جتنے بھی آئے فرمایا وہ جس قوم میں چاہے جس معاشرے میں چاہے جس قبیلے میں چاہے فرمایا اس دور دے جننے لوگ ہوندے سن نا وہ سارے قوم دے لوکاں نالوں نبی سونا بن کے ہوندا سی سونا بن کے ہوندا اچھا سرکار علیہ السلام نے فرمایا تے جننے نبی آئے نا اپنے اپنے جس دور چاہے فرمایا وہ اپنی قوم دے جننے بندے ہوندے سن انہاں ساریاں چوں نبی سونے ہوندے سن تے آپ نے فرمایا تے جڑا تہاڈا نبی ہے نا سبحان اللہ فرمایا جڑا تہاڈا نبی ہے نا آقا کریم علیہ السلام نے فرمایا وہ پہلے جننے نبی آئے نے جنیاں امتاں آئیاں نے قیامت تک جننے لوگ آن گے فرمایا تہاڈا نبی حسن دے لحاظ نال بھی سب تو سونا ہے تے آواز دے لحاظ نال بھی سب تو سونا ہے سبحان اللہ سبحان اللہ ہر لحاظ نال سونا ہے اچھا دیکھو ایک قربانی ہوندی نا جی قربانی تے اے دسو کانا بکرا قربانی لگ جاندا ہے بولیے جڑے چپ کیتے ہو شاید کہ تسی کوئی کام کھچ کچھ لیندے ہو بھئی کانا بکرا قربانی لگ جاندا ہے کیوں وہ دیکھ ایپ پایا جاندہ ہے او میں کیا تہاڈی مت ماری گئی مرزیو وہ ایک کانا بکرا قربانی نہیں لگدا
تے ایک اکھ والا نبی کیویں بنائی بیٹھے ہو؟ ایک اکھ والا تے بکرا قربانی نہیں لگدا تے تسی نبی بنائی پھر دے ہو؟ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، نبی پاک علیہ السلام نے فرمایا میں آخری نبی ہوں، قیامت تک میرے بعد دوجا نبی، سارے بولو دوجا نبی نہیں آ سکتا، پھر بولو ذرا دوجا نبی نہیں آ سکتا۔ لو جی ایک اور حدیث مبارکہ سماعت کرنا۔ اس حدیث پاک نو حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے خصائص الکبریٰ دے اندر لکھیا، حجت اللہ علی العالمین، حضرت امام یوسف بن اسماعیل نبھانی نے لکھیا، شفا شریف امام قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ نے لکھیا، دلائل النبوہ دے اندر امام بہقی رحمت اللہ علیہ آپ نے اس حدیث پاک نے لکھیا۔ اس حدیث پاک دے راوی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے۔ ایک باری سارے محبت نہ کہہ دیجئے سبحان اللہ۔ جے اجازت ہوئے تو پہلا حدیث پڑھ لئیے تو بعد پھر ہولی ہولی ترجمہ کر دے رواں گیا آستہ۔ سبحان اللہ فرمائیے ذرا پیار دے ساتھ۔ عن عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کان فی محفل من اصحابہ اذ جاء آرابی من بنی سلیم قد ساد دبا فقال واللات والعزى لا آمنت بك حتى يؤمن بك هذا الدب فقال رسول الله من أنا يا دب فقال الدب بلسان عربي مبين يفهمه القوم جميعا لبيك وسعديك يا رسول رب العالمين قال من تعبد فقال الذي في السماء عرشه وفي الأرض سلطانه وفي البحر سبيله وفي الجنة رحمته وفي النار عذابه قال فمن أنا قال أنت رسول رب العالمين وخاتم النبيين قد أفلح من صدقك وقد خاب من كذبك فأسلم الأعرابي أو كما قال عليه السلام۔ اچھا ویسے میں نے بھی پتا ہے پیسے کی پڑھیے تے کی میں لب دے جی میں نے پتا ہے میں انہیں شیران کا کام دبا رکھا تے پیسے میں نے آئی جانے لیکن یہ ساری گل پیسہ ہی نہیں ہوں دی اب تسی قلعہ دیدار مصطفیٰ تو بھی آئے ہو دائیں بائیں پنڈا چو بھی حباب تشریف لے کے آئے ہو تے جاندیاں انہاں پائی سرفراز درانوں شباد درانوں کی آکو یار ساری راتی شعر ہی سن دے رہے ہیں کم از کم جاندے آئے تے آکو یار اساں نبی پاک دیاں حدیثاں بھی سنیاں اساں سرکار دے فرمان بھی سنے چلو ساری گل نہیں پوری تقریر چو کوئی ایک حدیث تے یاد رہے گی جے نا سبحان اللہ۔ لو جی عربی میں پڑھ دیتی ہن ایدہ ترجمہ میں انج سناواں گا جی میں دادا پوترے نو کہانی سناندا ہے سبحان اللہ۔ آ جڑے نکے نکے بال بیٹھے نے انہاں تو بھی بے شک سویرے سن لے جی انشاءاللہ تانوں بھی میرے سرکار کیلانی دا صدقہ بھی سنان گے تانوں کہ راتی اسی اے گل سنی۔ حدیث پاک دے راوی نے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اللہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کان فی محفل من اصحابہ فرماندے نے ایک دن نبی پاک علیہ السلام صحابہ دے مجمع وچ بیٹھے ہوئے سن کتھے بیٹھے سن جی صحابہ اکرام دے مجمع دے اندر اے فاروق اعظم پھر کی ہویا حضرت فاروق اعظم فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ اکرام دے درمیان بیٹھے ہوئے فرماندے نے اذ جاء آرابی من بنی سلیم فرماندے نے صحابہ اکرام دے درمیان رحمت کائنات بیٹھے سن اچانک قبیلہ بنو سلیم دا ایک بڑھا بابا آ گیا قبیلہ بنو سلیم دا ایک عرابی ایک بابا آیا تے آیا کس انداز دے نال کہنے قد سادہ دبن اپنی ایس کچھ دے وچوں نے گونو چکیا ہویا سی کیڑی چیز چکی سی تسی کی آندے ہو ویسے
گو ہی آندے میں ایک علاقے گیا میں پوچھا انہوں کہ آندا جی اسی آنے مگو میں تاں پوچھا بھی شاید اتنے بھی مگو نہ آندے ہوں ویسے قلعے دے ہے تے نیڑے ہی ہے تے اسی قلعے والے تے گو ہی آنے تسی بھی گو ہی آندے ہو حضرت فاروق اعظم فرماندے نے او عرابی اونے گو چکی سی تے لیا کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے کھڑا ہویا آ کے کہنے لگا فقالا واللات والعزا آندہ مینوں لات تے عزا دی قسم یعنی بتاں دے نہ دعاں دے لے آندہ مینوں لات اور عزا دی قسم ہے لا آمنت بکا آندہ میں انہی دیر تک تھاڑے تے ایمان نہیں جلے ہونا حتی یؤمنو بکا حاضر دب آندہ انہی دیر تک میں تھاڑے تے ایمان نہیں جلے ہونا جنی دیر تک آگو تھاڑی نبوت دی گواہی نہیں دے رہے دی سبحان اللہ انہی دیر تک میں تھانو مننا نہیں جے جنی دیر تک آگو تھاڑی نبوت دی گواہی نہ دے دے میرے کریم نبی علیہ السلام نے جدو اس عرابی دا جملہ سنے فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من انا یادب میرے نبی نے انج گو والو بیکھیا تے بیکھیا کہنے فرمایا اے گو دس میں کونا سبحان اللہ اچھا ان جملہ سنے آجے تے جڑا چوپ رہا میں نے توڑ کلے تک افسوس روے گا میرے نبی نے گو نو پوچھیا اے گو دس میں کونا اے توڑے پینڈے چجے کوئی گو ہوئے تے کدی تساں بول دی ویکھی بولو پر جدو نبی پاک دی نبوت تے رسالت دی واری آوے ادو تے گواں بھی بول پہنی آنے تسی تے پھر بندے ہو یار سبحان اللہ حضور علیہ السلام دی عظمت دی گل آوے تے گو بھی بول پہنی میرے کریم نبی نے فرمایا من انا یادب اے گو دس میں کونا فرماندے نے فقال دب فرماندے نے گو بول پئی کیویں بولیے فرماندے نے بلسان عربی مبین یفہمہ القوم جمیعہ فرماندے نے گو جڑی ہے بڑی فصیح و بلیغ عربی زبان چ بولی آندے نے اس انداز دے نال گو بولی ہے کہ اوتھے جننے بھی بندے بیٹھے ہوئے سن سارے گو دی بولی سمجھ گئے سبحان اللہ سارے دے سارے بندے گو دی بولی سمجھ گئے کہ گو بول کے کی آندی ہے لبیکا و سعدیکا یا رسول رب العالمین سبحان اللہ آندی ہے اے اللہ دے رسول میں حاضر ہوں یا رسول اللہ میں حاضر ہوں میرے نبی نے جدو گو دا اتنا جملہ سنیا ہے قالا میرے آقا نے فرمایا من تعبد فرمایا اے گو دس تو عبادت کی دی کرنی ہے دس عبادت کی دی کرنی ہے فقال الذی فی السماء عرشہ گو بول کے آندی یا رسول اللہ میں اس اللہ دی عبادت کرنی ہے جدہ عرش آسمانہ تے وے وفی الارض سلطانہ جدی بادشاہی زمینہ دے ہوتے وے وفی البحر سبیلہ اس اللہ دی عبادت کرنی جس خدا نے سمندران وچ رستے بنا چھڑے نے وفی الجنت رحمتہ اس اللہ دی عبادت کرنی جدی رحمت جنت دی اندر ہے وفی النار عذابہ جدہ عذاب جہنم دی اندر ہے میرے نبی نے ارشاد فرمایا اے گو اے تے پتہ لگ گیا تو عبادت کی دی کرنی ہے ہون ذرا اے دس نہ کالا فمن انا دس میں کونا سبحان اللہ دس میں کونا جدو میرے کریم نبی علیہ السلام نے فرمایا دس میں کونا ہون سنی گو کی بول کی آندی ہے گو بول کی آندی قالا انتا رسول رب العالمین یا رسول اللہ تسی رب العالمین دے رسول ہو صرف ایتھے ہی گل نہیں مکائی گو نے ہن گو دی گل سننا گو کی کہندی ہے گو بول کے آندی پہلے تے آندی انت رسول رب العالمین تسی رب العالمین دے رسول ہو تے نال ہی کہندی ہے وخاتم النبیین
گو ہو کے گو میرے نبی پاک دی ختم نبوت نو بیان کر دی پئیے آندھی ہے سونیا تسی رب العالمین دے رسول بھی ہو تے تسی اللہ دے آخری نبی بھی ہو. اچھا اس تو بھی سبحان اللہ ہو رہی آکھو مت کسی دا بلڈ پریشر نہ لو ہو جائے. سبحان اللہ. گو کے کی آندھی یا رسول اللہ تسی رب العالمین دے رسول ہو تے آخری نبی ہو تے نال یرز کر دی سونیا قد افلح من صدقکا آندھی سونیا کامیاب اوہی ہوئے گا جڑا تہاڈی تصدیق کرے گا. وقد خواب من کذبکا سونیا او بندہ ناکام ہو جائے گا جڑا بندہ تھوڑی تکذیب کرے گا. جدو گو نے میرے نبی دی رسالت دی گواہی دیتی ہے میرے نبی دی ختم نبوت دی گواہی دیتی ہے حضرت فاروق اعظم فرماندے نے فاسلم الاعرابی فرماندے نے او عربی گو دی زبان چوں میرے نبی دی رسالت دی گل سن کے میرے نبی دی ختم نبوت دی گل سن کے ہاتھ اگے کر کے آندا سونیا باقی گلاں ہن بعد وچ کران گے پہلا کلمہ پڑھا کے غلاماں دی صف وچ شامل فرما لو. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ. گرامی قدر حضرات ساڈا بھی اے عقیدہ ہے اسی بھی اے یعنی سونے تیرے بعدوں نبی دوجا میں نہیں مندا میں نہیں مندا تیرے بعدوں نبی دوجا میں نہیں مندا میں نہیں مندا. جدا جدا عقیدہ تے ایمان ایک باری در حد چوکے مل کے نال آکھے تیرے بعدوں نبی دوجا میں نہیں مندا میں نہیں مندا. بولو تیرے بعدوں نبی دوجا میں نہیں مندا میں نہیں مندا. کوئی ہووے تیرے ورگا کوئی ہووے تیرے ورگا میں نہیں مندا میں نہیں مندا تیرے بعدوں نبی دوجا میں نہیں مندا میں نہیں مندا. آخری ایک حدیث مبارکہ آخری ایک حدیث مبارکہ سننا. اچھا اسی تے 1450 سال بعد آ کے اس گل دا اقرار کر رہے ہیں نا کہ ساڈے نبی اللہ دے آخری نبی نے. اسی 1450 سال بعد کہہ رہے ہیں نا کہ حضور اللہ دے بولیے ذرا حضور اللہ دے. میرے کریم آقا علیہ السلام اجے دنیا تے بظاہر تشریف نہیں سن لے آئے. میں کی جملہ کیتا ہے کہ حضور علیہ السلام اجے دنیا تے بظاہر تشریف نہیں سن لے آئے کہ میرے آقا دے دنیا تے آن تو پہلے بھی لوگ نبی پاک نو آخری نبی ہی مانا دے سن. حضور نو کی آندے سن بولیے ذرا حضور نو کی آندے سن. لو جی سنو. ایک بادشاہ مختلف علاقیاں دا سفر کردیاں ہویا مختلف علاقیاں دا سفر کردیاں کدی کسے ملک کدی کسے علاقے کدی کسے علاقے سفر کردیاں نا ایک بستی تو باہر آ کے اس بادشاہ نے ڈیرا لا لیا. بستی تو باہر آ کے اس بادشاہ نے ڈیرا لایا. ایک دن گزریا 2 دن گزرے اس بادشاہ دے نال ایک لشکر سی بڑا وڈا. وہ جڑی بستی سی نا چھوٹی جی اس بستی دے ایک بندے دے نال بادشاہ دے لشکر وچوں کسے ایک بندے دی لڑائی ہو گئی. لڑائی طول پھڑ گئی لڑائی. سارا دن لڑائی ہوندی رہی. جدو شام پہینا تو بادشاہ تک اطلاع پہنچی. بادشاہ نے آکھیا بھئی انج کرو آج لڑائی ڈک دیو سویرے دن چڑھے گا تو پھر ویکھاں. لو جی رات دے ٹائم لڑائی بند کر دیتی. اگلا دن ہویا سویر دا ٹائم ہویا پنڈ والے بھی آ گئے. وہ بادشاہ دے لشکر اگے ہی پنڈوں باہر بیٹھا سی. وہ پھر جناب لڑائی شروع ہو گئی.
سویر تو لے کے شام تک لڑائی دا سلسلہ جاری ہو ساری رہا. جدو شام پئی تو بادشاہ نے پھر آکھیا, انہیں کہا بھی شام ہو گئی, ان لڑائی بند کر دیو, اگلے دن دیکھا. لو جی شام پئی, لڑائی بند ہو گئی, تیسرا دن شروع ہوا. پھر صبح تو لے کے شام تک پھر لڑائی ہوئی. یہ باوجود کہ بادشاہ دا لشکر بڑا بڑا سی اور وہ پنڈ والے چند بندے سن, پنڈ والوں دے کولوں بادشاہ دا لشکر جیت نہ سکیا. شام تک لڑائی ہوندی رہی. بادشاہ نے پھر آکھیا او چلو ہن سٹے کر لو, سویرے دن چڑھے گا تو پھر ویکھاں گے. چوتھا دن, پنجواں دن, چھواں دن, ستواں دن, اٹھواں دن, نوواں دن, کئی دن گزر گئے. بعد روایات وچ آندا ہے کہ 40 دن تک لڑائی ہوندی رہی. 40 دن تک لڑائی ہوندی رہی. لیکن یہ باوجود کہ انہاں کو لشکر بھی سی, پیسہ بھی, انہاں دے کول ہتھیار بھی, وہ چھوٹے جی بستی والے چند بندے سن, انہاں کو کنا کو اسلحہ ہونا سی. یہ باوجود کہ انہاں کو لشکر بھی سی, اسلحہ بھی سی, پھر بھی انہاں بستی والوں ہرا نہ سکے. 40 دنوں تو بعد بادشاہ جڑا سی نا جو سر پھڑ کے بہ گیا. جڑے سن نا وزیر مشیر, انہاں کہا بادشاہ سلامت کی گل ہے, کیوں پریشان ہوئے؟ انہیں آکھیا یارو آج 40 دن ہو گئے لڑائی کر دیاں, ساڑھے نال ایڈا وڈا لشکر, اسلحہ ساڑھے کول, آج چھوٹی جی بستی ہے, چند بندے نے اس پنڈ دے, تے کمال ہو گئی یار. 40 دن ہو گئے نے تسی انہاں پنڈ والے نو ہرا ہی نہیں سکے. وجہ کی ہے؟ جدو بادشاہ نے یہ جملے بولے نا, تے روایات ہی چاہتا ہے اس بادشاہ دے لشکر دے اندر 400 مولوی بھی گئے سن. کنے جی بولو ذرا. فاروق بھائی اس ٹائم بادشاہ مولوی نال رکھ دے سن کچھ چنگی صلاح لینا واسطے. کدی کدی مولویاں دے ناتے بھی بول پیا کرو یار. سبحان اللہ. وہ مولوی بھی نال سن, 400 علماء نال. انہیں نا مولویاں نے گل کی, انہیں کہا یار 40 دن ہو گئے لڑائی کر دیا, سمجھ تو باہر ہے, تھوڑے جا بندے تے اسی جند نہیں نا تو جت رہا ہے. وجہ جڑا سب تو بڑا عالم سی نا, انہیں کہا بادشاہ جے ناراض نہ ہوئے تے میں تینوں دساں اسی انہاں کو جنگ کیوں نہیں جت دے پے. میں لگدا تسی تھک گئے ہو تے میں کوئی سرکاری بندہ نہیں بھی جڑا کرسی نہ چھڈاں گا. جے تھک گئے ہو تے صلاۃ و سلام پڑھ لینے تے سبحان اللہ پھر اونچی ساری فرماؤ ایک باری ذرا سبحان اللہ. انہاں کیا بادشاہ جے تو ناراض نہ ہوئے دسیے. بادشاہ کہنے لگا یار تانوں تاں ہی بلایا, دسو کی وجہ اسی انہاں کو کیوں نہیں جت دے. فاروق بھائی تھوڑا جا والیوم ذرا بریک کر کے نا تے اگے ہی پھر فاروق ہی ہے. ہاں جی اگے ہی جڑا فرق کرنے والا ہو گئے تو تہاڈی سبحان اللہ تو صدقے جاؤ گے. یا رسول یا علی زندہ باد. بادشاہ نے آکھیا آندھے ہاں جناب دسو اسی انہاں تو جنگ کیوں نہیں جت دے. سب تو بڑا عالم بولیا, آکھن لگا بادشاہ سلامت دی وجہ وے اساں اپنیاں کتاباں دے اندر پڑھے اے جڑی سامنے بستی ہے نا, اس بستی دے اندر اللہ دے ایک آخری نبی نے آنا ہے. اس بستی دے اندر اللہ دے آخری نبی نے آ کے ڈیرا لانا ہے تے ساریاں برکتاں پنڈ والیاں نو اس نبی دی وجہ تو مل رہیاں نے. اسی اس نبی دی وجہ تو او دیاں برکتاں دی وجہ تو اسی نہیں جے جت دے پے, بستی والے تاں بچے جا رہے نے. بادشاہ نے آکھیا پھر سانو کرنا کی چاہیے؟ سب تو بڑا عالم بولیا, آکھن لگا بادشاہ اور کچھ نہیں کرنا چاہیے, سانو بہتری اے دے وچی ہے کہ پنڈ والوں نو بلا کے سانو انہاں نال صلح کر لینی چاہیے. سبحان اللہ. ہن پنڈاں والے نال تے ویر نہیں نہ لے جاندے کیوں بھائی؟ انہاں کہا جی بہتری ہے کہ انہاں نال بلاؤ تے بلا کے انہاں نال صلح کر لو. بادشاہ نے کہا سدو جی سرداراں نو بلا لو, بڑے بڑے سردار آ گئے. چلو یار جو ہو گیا چھڑو صلح کر لو. انہوں نے کہا ٹھیک ہے جی اسی اگی صلح پسند لوگ کر لو صلح. اچھا صلح ہو گئی, بستی والے ٹر گئے, یہ اگے اتنے سن شہروں باہر, بستی تو باہر بیٹھے سن. اس بستی دا نام سی یسرب. کی نام سی؟ یسرب. یا سا را اور با, یسرب. اودوں نا یسرب سی, اودوں
ادو نام میں جملہ کہہ گیا تسی شاید سمجھے نہیں ادو نام یسرب سی تے یسرب دا معنی ہوندا ہے بیماریاں والا گھر تے جدو میرے نبی اس شہر وچ آئے تے آپ نے فرمایا اس شہر وچ ایک بخار ہوندا سی جڑا بندیاں نو چڑھ جاندا سی آپ نے فرمایا اساں اس بخار نو کنوں پھڑ کے مدینیوں کڈ چھڑیا سبحان اللہ فرمایا پہلے اے یسرب سی ہن اساں اینو مدینہ طیبہ بنا چھڑیا سبحان اللہ لو جی او بستی والے شہر والے ٹر گئے اے بادشاہ باہر بیٹھا سی اپنے یاراں بادشاہ کہا چلو پھر انج کرو ہن تیاری کرو جنگ مک گئی صلح ہو گئی تے سویرے ٹر چلیے انہاں کہا ٹھیک ہے لو جی رات نو سپاہیاں اپنا سامان کنج کنج لیا صبح جدو جان دی باری آئی نا ویکھیا سارا قافلہ تیار تے 400 مولوی لشکر جو بننے نکل کے کھلو گئے وہ سارے ایک پاسے ہو ذرا ذوق لے کے سنو نا تے پھر چس بھی آئے گا وہ 400 مولوی ایک پاس بادشاہ ویکھیا دا مولوی ہو یار تہاڈی کل گل من کے صلح کی تھی تے آج سارے ہی ایک پاسے ہو گیا تسی چاہندے کی ہو انہاں کیا بادشاہ اسی چاہندے ہیں کہ تیرا جتھے دل کردہ ٹر جا سانو نہ چھیڑ اساں ایتھے ہی رہنا ہے ہائے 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 سبحان اللہ تسی جتھے جانا جاؤ سانو نہ چھیڑو سانو ایتھے ہی رہن دیو بادشاہ نے آکھیا وہ وجہ مینوں بھی کوئی دسو نا تسی ایتھے کیوں رہنا چاہندے ہو ہائے ہائے انہاں جڑے علماء سن جو نہ کمال جواب دیتا تے متے کو آکھے بھی مولوی ارے کیڑے پاسے ٹر پیا میں گل ختم نبوت ہی کرن لگا جی میں انہیں پوری عربی عبارت پڑھنی جتے ختم نبوت دا بھی تذکرہ آنا ہے سبحان اللہ فرماؤ ذرا پیار دینا سبحان اللہ بادشاہ نے آکھیا تسی ایتھے سارے کیوں کھلو گئے ہو جڑا سب تو بڑا عالم آکھن لگا بادشاہ ایسا تینوں دسیا سی نا اے بستی ہووے جس بستی دے اندر اللہ دے آخری نبی نے آ کے ڈیرا لانا ہے تے ساڑے دل دی تمنا ہے وے اسی چاہندے ہاں کہ اسی سارے ایسے بستی وچ رویے ہو سکدا ہے ساڈی زندگی دے اندر اللہ دا آخری نبی آ جائے اسی او دا دیدار تے کر لواں گے نا ساڑی تمنا ہے وے کہ اسی اس شہر دے اندر رہنا چاہنے ہاں بادشاہ نے آکھیا اے علماء حضرات پر میں نو ایک گل دسو آپے تسی آندے ہو کہ اس آخری ویلے وچ آنا ہے آخری زمانے وچ آنا ہے پر میں نو اے دسو اگر تھوڑی زندگی اندر او سونا نہ آیا تے پھر علامہ سمہودی نے فاروق بھائی بڑی مزے دی بات لکھی کہندے نے جدوں بادشاہ نے آکھیا اوے مولویو اگر او تھوڑی زندگی چ نبی نہ آیا تے تواڈے رہنے دا مقصد تے سارا فوت ہو جائے گا نا انہاں آکھیا بادشاہ گل تیری ٹھیک ہے چلو من لیا اس ساڈی زندگی دے اندر او نبی نہیں آئے گا چلو ساڈے وصال تو بعد تے نبی آئے گا نا تے بادشاہ آندا ہے تواڈے مرن تو بعد جے نبی آئے گا تے دسو تانوں کی فائدہ ہوئے گا بڑا عالم بولیا آکھن لگا بادشاہ اسی مان لینے آ کہ ساڈی زندگی اندر او نبی نہیں آئے گا چلو جدوں اسی رواں گے وقت گزاراں گے ساڈا وصال ہو جائے گا ساڈیاں قبراں اس شہر وچ بن جان گیاں چلو منیا اس نبی دا اسی دیدار نہیں کر سکاں گے پر کدی تے زندگی چ ایسا ویلا آئے گا نا او نبی ساڈیاں قبراں کولوں لگے گا تے نبی دے قدماں نال لگنے والی مٹی اڈ کے کدی ساڈیاں قبراں اُتے تے آئی جائے گی نا اس نبی دے قدماں دے نال لگنے والی مٹی ساڈیاں قبراں تے کدی آئی جائے گی نا تے چلو ساڈے بہن دا مقصد پورا ہو جائے گا بادشاہ نے آکھیا تسی نہیں جانا چاہندے آکھن لگے جناب اسی مدینہ چھڈ کے نہیں دے جانا چاہندے بادشاہ نے اپنے منشی نو کہا آکھن لگا انج کر اے جتنے علماء نے نا انہاں ساریاں واسطے اس مدینے دے اندر ایک بہترین کالونی تعمیر کر دیو سبحان اللہ پہلا بادشاہ تھی جنہوں مولویاں دا خیال ہے سبحان اللہ مولویاں دے نام دا جنہیں کوٹا رکھیا سی نہیں تے جنہیں بھی بادشاہ آئے نے کسے 1 روپیے دا کوٹا مولویاں آستے نہیں رکھیا خسریاں آستے کوٹا ہے کنجراں آستے کوٹا ہے ہر محکمے آستے ہے نہیں ہے تے مولویاں بچارے آستے کوئی نہیں اے بھی ایڈے بچارے شریف نے اے تسی مسجد دا جناب پہنویں ایک کمرہ بنا کے دیو پہنویں ککڑ ڈگنا لا کھڈا ہی کیوں نہ ہوئے او دے وچ بھی اپنی زندگی گزار چھڑ دینا اللہ اکبر میں ایک جملہ کہنا ہونا ویسے حسن دا مقام نہیں ہے رون دا مقام تو آڈے جتنے میرے سمیت جتنے اسی بیٹھے ہیں ساڑی ساریاں دی تمنا ہوندی کہ میرا ڈبل سٹوری مکان ہو تو یار اے بندے نہیں
ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਦਿਲ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਵੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਦਿਲ ਕਰਦਾ। ਉਹ ਮੈਂ ਇੱਕ ਅਖਬਾਰ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਜੀ ਫੇਸਬੁੱਕ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਕਾਲਮ ਪੜ੍ਹਿਆ ਸੀ। ਉਹ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿਹਾ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦੁਆ ਕਰਿਆ ਜੀ, ਅੱਜ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੇ ਨਾ ਨੌਕਰੀ ਵਾਸਤੇ ਇੰਟਰਵਿਊ ਦੇਣ ਜਾਣਾ। ਉਹ ਸਵੇਰੇ ਫਜਰ ਦਾ ਟਾਈਮ ਸੀ ਤੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਹੱਥ ਚੁੱਕਣਾ ਕਿਹਾ ਬਈ ਇਹ ਸਾਡੇ ਮਸਜਿਦ ਦੇ ਸਦਰ ਸਾਹਿਬ ਨੇ ਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਨੇ ਅੱਜ ਇੰਟਰਵਿਊ ਦੇਣ ਜਾਣਾ, ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਦੁਆ ਕਰੋ। انہیں ہاتھ چکے یا اللہ اے صدر صاحب مسجد دی بڑی خدمت کر دیں، انہاں دے بیٹے نے انٹرویو دین جانا ہے، یا اللہ انہاں دا بیٹا انٹرویو پاس ہوئے تے تنخواہ دی میرے جنی ہوئے۔ ناراض تے نہیں، انہیں کہا تنخواہ میرے جنی ہوئے۔ بس انہی گل کرنے دی دیر سی اس صدر نے دعا پو لگئی۔ انہیں کہا مولوی صاحب کوئی خدا دا خوف کرو، یہ دعا دین رہے ہو کہ بد دعا دین رہے ہو؟ انہیں کہا کیوں جناب میں غلط گل کی تھی؟ انہیں کہا نہیں دعا دے ہونا، اے کیوں آکھا جے کہ منڈے میرے دی تنخواہ توڑے جی نہیں ہوئے؟ انہیں کہا تو کیوں یہ بری گل ہے؟ انہیں کہا جی جنی توڑی تنخواہ ہے انہیں نال تے میرے منڈے دا گزارا نہیں نہ ہوندا۔ انہیں کہا تے میرے بھی گھر بچے ہی نے، میں کہڑا بطخاں پالی ہیں، وہ بھی بچے ہی نے، تو جے میرے بچیاں دا 12,000 تے گزارا ہو جاندہ تو یار تیریاں دا کیوں نہیں ہو سکتا؟ جے تیریاں دا نہیں ہوندا تے دس پھر میریاں دا کیویں ہو سکتا؟ اس واسطے میں دست بستار کراں گا اپنے جڑے یاد رکھنا او قوم کدی ترقی نہیں کر سکتی جڑی قوم اپنے مذہبی رہنما دے نال وفا نہ کردی ہو۔ اے پہلا بادشاہ سی جنہیں آکھا مولویاں واسطے کلونی بناؤ۔ اللہ اکبر، لو جیو گھر بننے شروع ہو گئے۔ بادشاہ نے دیکھا جدو گھر بننے شروع ہو گئے نا تے بادشاہ کہندا یار اے جگہ بڑی اچھی، ایتھے ایک بہترین مکان تعمیر کرو۔ انہاں کہا سردار جی بادشاہ سلامت جننے مولوی سن سارے دی ایک ایک رہائش بن گئی ہے تے ایک کدے واسطے بنانی ہے؟ بادشاہ نے بڑا کمال جواب دیتا۔ بادشاہ نے مولوی او مینوں اے دسو تسی ایتھے کی لین واسطے رہنا چاہندے ہو؟ انہاں آکھیا سی اللہ دے آخری نبی دا دیدار کرنا چاہندے ہو۔ بادشاہ نے پھر میرا دل کر دے جس نبی دے انتظار واسطے تسی ایتھے پہن لگے ہو، میرا دل کر دے اس نبی واسطے مکان بھی میں آپ ہی بنوا کے ٹر جانا ہوا، اس نبی دی رہائش واسطے مکان بھی میں ہی بنوا جانا۔ گرامی قدر حضرات جدو مکان بن گیا جس ویلے مکان بنے ہے تے بادشاہ بول کے آکھن لگا اپنے منشی نو، آکھن لگا لیا ذرا کاغذ تے قلم لے کے آ۔ آنگنے بادشاہ سلامت دسو کاغذ دا کی کرنا ہے؟ بادشاہ دا خط لکھنا ہے۔ بادشاہ سلامت کنو خط لکھنا ہے؟ بادشاہ آندے اونوں خط لکھنا ہے جدے انتظار جو تسی ایتھے سارے کلیاں پا کے بہ گئے ہو۔ سبحان اللہ، اس نبی نو خط لکھنا ہے جدے انتظار واسطے تسی تھے بیٹھے ہو۔ آکھن لگے جناب بادشاہ سلامت لکھاؤ۔ بادشاہ نے آکھیا لکھو الہ محمد ابن عبداللہ و نبی اللہ رسولہ و خاتم النبیین۔ سبحان اللہ، ایتھے آتے چوکے آکھو سبحان اللہ، ماشاءاللہ۔ پھر ایک بار آکھو ذرا پیار نہ سبحان اللہ۔ جیڑا جتنے احباب کھڑے ہو اپنے نبی نو اگر خاتم النبیین مان دے ہو تو یقیناً مان دے ہو، سرکار دے نام ایک بار ہاتھ چوکے آکھو سبحان اللہ۔ بادشاہ نے کیا لکھو الہ محمد ابن عبداللہ و نبی اللہ رسولہ و خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم من تبع الاول الحمیری اما بعد فإنی آمنت بکا و کتابک الذی انزل علیکا و انا علی دینکا و سنتکا و آمنت بربکا و بکل ما جاء من ربکا من شرائع الایمان والاسلام فإن ادرکتک فبها وَإِلَّا فَاشْفَعْ لِي وَلَا تَنْسَى يَوْمَ الْقِيَامَةِ فَإِنِّي مِنْ أُمَّتِكَ الْأَوَّلِينَ وَمِلَّةِ أَبِيكَ إِبْرَاهِيمَ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ۔ بادشاہ نے خط لکھوایا، خط لکھوانے تو بعد انہیں خط نو کیتا ہے جب بند، او جڑا اس دور دا کوئی لفافہ ہے سی انہیں لفافے وچ خط رکھیا تے اتے لائی اپنی مور
تے مور لا کے جڑا ساریاں تو بڑا انہاں دا عالم سی نا انہاں دا میرے نڑے آ جی جناب انہیں کہا اے خط سانبھل ہے انہیں کہا جی میں دا کی کرنا ہے انہیں کہا ایک خط تیرے کول رہے گا تے او جڑا میں سونے واسطے گھر نہیں بنوایا اچھا انجنج کر دیو تھوڑا جا زبان لا کے سبحان اللہ کو تے مینوں بھی سوال آئے ہوئے تسی بولے ہو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ اللہ سلامت رکھے انہیں کہا او جڑا میں سونے واسطے گھر نہیں بنوایا جی انہیں کہا اے خط بھی سانب تے اس گھر دی نگرانی بھی اج تو بعد تو کرنی انہیں کہا جی میں کرنا کی ہے انہیں کہا اے خط سانب لے جے تیری زندگی وچ او نبی تشریف لے آیا نا اے خط سونے نو پیش کری نالے گھر دیاں چابیاں بھی سونے نو پیش کر دیں سبحان اللہ اللہ انہیں کہا بادشاہ سلامت ہو سکتا ہے وہ میری زندگی چ نبی نہ آوے تو پھر بادشاہ کہنے لگا جے تیری زندگی چو نبی نہ آن تو جدو تیرا آخری ویلا آئے نا تو انج کریں اے خط اس اپنے پتر نو دے دیں تے پتر نو کمی کہ جے تیری زندگی چ نبی آ گیا تو پیش کر دیں جے نہ دی زندگی چاہے او اگو اپنے پتر نو دے جائے او اگو اپنے پتر نو دے جائے او اگو اپنے حتیٰ کہ نسل در نسل ایک خط چل دیا آیا اس نبی تک پہنچ جائے گا اچھا ہن جے تہاڈا ذوق ہوئے تے میں اس خط دا ترجمہ نہ کراں بادشاہ نے لکھے آیا کی سی دے وچ بادشاہ نے لکھوایا آندا لکھو الہ محمد ابن عبداللہ آندا اے خط محمد بن عبداللہ دی طرف و نبی اللہ جڑے اللہ دے نبی نے رسول ہی تے اللہ دے رسول نے صرف نبی تے رسول ہی نہیں وخاتم النبیین آخری نبی بھی نے سبحان اللہ آخری نبی نے تے کی اگے کی لکھوایا آندہ ہے من تبع الاول الحمیری آندہ اے خط تبع اول حمیری دی طرفوں ہیں آندہ اما بعد آندہ صلاة و سلام تو بعد آندہ فَإِنِّي آمَنْتُ بِكَ آندہ سونیا بے شک میں تواڈے تے ایمان لے آیا جے اچھا ہن مزے دی گل ہے ایک خط نبی پاک علیہ السلام تو 1000 سال پہلے لکھوایا سی انہیں سبحان اللہ کتنی دیر پہلے جی 1000 سال پہلے اس بات سے لکھوایا آندہ سونیا فَإِنِّي آمَنْتُ بِكَ سونیا بے شک میں تھوڑے تے ایمان لے آیا جے وَكِتَابِكَ الَّذِي أَنزَلَ عَلَيْكَ تے سونیا اس کتاب تے بھی ایمان لے آیا ماں جڑی کتاب تھوڑے تے نازل ہونی ہے وَأَنَا عَلَى دِينِكَ وَسُنَّتِكَ آندھا بے شک سونیا میں تھوڑے دین تے جے اور تھوڑے رستے تے جے آندھا وَآمَنْتُ بِرَبِّكَ وَبِكُلِّ مَا جَاءَ مِن رَبِّكَ مِن شَرَائِعِ الْإِيمَانِ وَالْإِسْلَامِ آندھا سونیا ہر اس چیز نو میں منی بیٹھا ماں جڑی چیز تسی لے کے آؤ گے جڑی شریعت لے کے آؤ گے جڑا اسلام لے کے آؤ گے آندھا سونیا فَإِنْ أَدْرَقْتُكَ فَبِهَا آندھا سونیا اگر تے میں توانو پا لیا تے پھر ٹھیک ہے وَإِلَّا فَشْفَالِي وَلَا تَنْسَا يَوْمَ الْقِيَامَةِ سونیا جے میں توانو نہ پا سکیا اگر تسی میری زندگی وچ نہ آئے سونیا میں نو پلے آجے نا قیامت والے دن میری بھی شفاعت کرا کے غلامہ وچ نال لے جایا جے سبحان اللہ سبحان اللہ میں نو بھی سرکار اپنے غلامہ وچ رکھنا آندہ سونیا فَإِنِّي مِن اُمَّتِكَ الْأَوَّلِينَ سرکار میں توڑے پہلے امتیاں دے وچوں دے وَمِلَّتِ أَبِيكَ ابراہیم تو توڑے باپ حضرت ابراہیم دی ملت ہوتے خط لکھ کے اس بڑے عالم نو دیتا لو جی اے بادشاہ چلا گیا اے 400 علماء بہ گئے سرکار دے انتظار ہے دن گزرے مہینے گزرے سال گزرے اے وڈا جڑا عالم سی نا جی او سرکار دے گھر وچ بوکر شوکر بھی مروائے کرے جالے شالے صاف کرائے صفائی کروا ستھرائی لو جی دن گزرے رہے مہینے گزرے سال گزرے جدوں اے دا آ گیا نا آخری ویلا اس عالم دا کی آ گیا کدا عالم دا ہن تقریر دا بھی آخری ہے تقریباً 1 گھنٹہ
ਤੇ ਕੋਈ ਤਕਰੀਬਨ 6 ਤੋਂ 7 ਮਿੰਟ ਹੋ ਗਏ ਤੇ ਬਸ ਹੋਰ ਤੁਹਾਡੇ ਐਵੇਂ ਘੰਟਾ ਕੋਈ ਲੈਣਾ माशाअल्लाह ਉਹ ਨਹੀਂ ਭਾਈ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੇ ਜੀ ਅਗਰ ਤੇ 10 ਵਜੇ ਲੱਗ ਜਾਂਦੇ ਤੇ ਚਲੋ ਫਿਰ 12 ਵਜੇ ਤੱਕ ਕੰਮ ਚੱਲ ਜਾਣਾ ਸੀ ਫਿਰ 2 ਘੰਟੇ ਹੋ ਜਾਣਾ ਸੀ ਲੇਕਿਨ ਹੁਣ ਚੁੱਕੇ 11 ਵਜੇ ਮੈਨੂੰ ਮਾਈਕ ਮਿਲਿਆ ਤੇ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਬਿਠਾਣਾ ਮੁਨਾਸਬ ਨਹੀਂ ਸਮਝਦਾ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਵਾਲਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਪੁੱਤਰ ਮੇਲਾ ਭਰੇ ਹੀ ਛੱਡ ਦਈਏ ਤੇ ਚੰਗਾ ਹੁੰਦਾ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿ ਉੱਜੜ ਜਾਏ ਫਿਰ ਬੰਦੇ ਦੇ ਆਪਣੇ ਪੱਲੇ ਕੱਖ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾਂਦਾ ਤੇ ਮੈਂ ਬਸ 2-4 ਗੱਲਾਂ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਰਜ਼ ਕਰ ਔਰ ਇਹੀ ਗੱਲ ਨੂੰ ਵਾਈਂਡ ਅਪ ਕਰਕੇ ਤੇ ਜਨਾਬ ਦੇ ਕੋਲੋਂ ਇਜਾਜ਼ਤ ਲਾਂਗਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਫਰਮਾਈਏ सुभान अल्लाह ਕਿਉਂਕਿ ਮੈਨੂੰ ਪਤਾ ਜਦੋਂ 12 ਵਜਦੇ ਨੇ ਨਾ ਉਦੋਂ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਹੀ ਐਂਡ ਹੋ ਜਾਂਦਾ सुभान अल्लाह ਸਾਵਾਂ ਦਾ ਵੀ ਐਂਡ ਹੋ ਜਾਂਦਾ ਤੇ ਬੰਦੇ ਦੇ ਅਸਾਬ ਵੀ ਜਵਾਬ ਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਉਂਝ ਵੀ ਬੰਦਾ ਜਵਾਬ ਹੀ ਦੇ ਜਾਂਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਫਰਮਾਈਏ ਜ਼ਰਾ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ सुभान अल्लाह ए बड़ा आलिम दिन गुजरे महीने गुजरे जिंदगी गुजरती जा रही है जदों इदा आखिरी वेला आया बिस्तर ते लेटे है ते इंज आसमान वाल निगाह करके रब दी बारगाह चर्द कर दे या अल्लाह मेरी तमन्ना ते ए सी काश उस नबी दा मैनू दीदार नसीब हो जांदा ते सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नु याद कर दे मेरा ते विजदान कहंदा यकीनन कहंदा हैगा सोहणिया इन्हां ने नालो उडीक रहिंदी तेरी तू कदों फेरा पाने सोहणिया इन्हां ने नालो उडीक रहिंदी तेरी तू कदों फेरा पाने सोहणिया सबे जिंदगी दे ऐसा मुक चले सबे जिंदगी दे ऐसा मुक चले तू कदों फेरा पाने सोहणिया सुभान अल्लाह आखिरी वेला आ गया इन्हें खत अपने बेटे नु दे दिता अगो एदा बेटा भी दिन गुजारे महीने गुजारे साल गुजारे एदा भी विसाल हो गया गिरामी कदर हजरात ए खत ए पुश्त दर पुश्त नस्ल दर नस्ल ए खत भी चलदा रहा कदी बाप दे कोल कदी ओदे बेटे कोल कदी ओदे बेटे दे कोल महीने गुजरे साल गुजरे सदियां गुजर गईयां महीने गुजरे साल गुजरे सदियां गुजर गईयां 1000 साल तो बाद जदों मक्का पाक दे अंदर तेरे ते मेरे करीम नबी ने जदों ऐलान नबूवत फरमाया मदीने विचों चंद मक्के विच बंदे चले गए जाके मेरे नबी दा कलमा पढ़िया है कलमा पढ़ के आ गए फिर बंदे गए ज्यादा गए कलमा पढ़ के वापस आ गए फिर जदों ज्यादा बंदे गए ने ते जाके अर्ज करदे ने सोहणिया कदी मदीने भी आओगे कि नहीं मेरे नबी ने मुस्कुरा के फरमाया ओ मदीने वाले मेरे गुलामों फिक्र ना करो एक वेला आएगा जदों मैं मदीने आ जावांगा एक वेला आएगा जदों मैं मदीने विच आवांगा गिरामी कदर हजरात फिर एक वेला आया जदों तेरे ते मेरे करीम आका अलैहि सलातो व सलाम अपने यार सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु नाल लेके जदों मक्के तो हिजरत करके मदीना शरीफ पहुंचे ने ते गिरामी कदर हजरात कुबा दे मुकाम ते मेरे नबी तशरीफ लेके आए चंद दिन मस्जिद कुबा दे उस मुकाम तेरे मेरे आका ने मस्जिद बनाई फिर मस्जिद बनाने तो बाद आका करीम अलैहि सलातो व सलाम मदीने वाल टुरे ते रस्ते दे अंदर एक मस्जिद जिन्हों मस्जिद जुमा आखिया जांदा है उत्थे जदों पहुंचे ने ते जुमे दा वेला हो गया मेरे आका ने जुमा पढ़ाया फिर करीम आका अलैहि सलातो व सलाम जदों मदीने टुरे आज भी तुहानू अगर अल्लाह मदीने ले जाए उथों इंज करके गुजरो ते अज जांदियां खब्बे हट वेखोगे मस्जिद कुबा तो जाइए मदीने वाल मैं कई मरतबा अपने शेखे कामल दे नाल उथों गुजरिया ते शेखे कामल ने उस मुकाम ते खड़िया होके फरमाया बेलियो आओ जगह है जदों मेरे आका हिजरत फरमा के मस्जिद कुबा तो मदीने शरीफ वाल टुरे ते फरमाया आओ जगह है जदों मेरे नबी दी सवारी इत्थे आई है ना ते इस जगह ते एक कबीला रहिंदा सी जिन्हों कबीला बनो नज्जार आखिया जांदा है फरमाया जदों मेरे नबी इत्थे पहुंचे ने ना ते इस कबीला बनो नज्जार दियां छोटियां छोटियां बच्चियां दफ लेके इस मुकाम ते
سرکار دا استقبال کیتا تے نالے دف بجاندیاں نے تے دف بجا کے کیاں نے طلع البدر علینا طلع البدر علینا من ثنیات الوداع من ثنیات الوداع وجب شکر علینا مادا للہ دائی سبحان اللہ سبحان اللہ بچیاں نے چونکہ مدینے دیاں سن تے عربی سن کہ انہاں عربی چی سرکار دا استقبال کیتا آندیاں نے طالع البدر علینا اچھا کمر بھی چاننوں کہندن بدر بھی چاننوں کہندن ہلال بھی چاننوں کہندن لیکن بچیاں نے نبی پاک نو کمر نہیں آکھیا ہلال نہیں آکھیا ہلال ہوندہ پہلی رات دا چاند انہاں نہیں آکھا طالع الہلال علینا ساڑھے تے پہلی رات دا چاند چھڑا چاند دینا دا ہو جائے تینوں کمر آکھ دینے انہاں یہ بھی نہیں آکھا طالع القمر علینا ساڑھے تے چند دینا دا چاند آ گیا یہ بھی نہیں آکھا انہاں آکھا طالع البدر علینا بدر کہیں دینے 14ویں رات دے چاند جڑا پورا آب و تاب نہ چمک دا ہو بچیاں نے سرکار نو ویکیا کہ طالع البدر علینا ساڑھے تے 14ویں رات دا چاند چڑھا ہے اچھا اے شیر سن فاروق بھائی عربی دے اندر تے جے ادا اسی اپنی پنجابی زبان ترجمہ کریے اس عربی دے شیراں دا پنجابی چ بچیاں نے میرے نبی نو ویکھیا تے ویکھیاں نے چڑھیا نہیں چڑھیا چن چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا سبحان اللہ چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا اینج اشارہ کر کے آنیاں نے چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا اوہ لگایوں دا جنی دولہ برات دا اوہ لگایوں دا جنی دولہ برات دا میرے کریم آقا علیہ السلام جو پہنچے نا جی بچیاں نے استقبال کیتا اتھو اگے سرکار گئے مدینہ شریف دی جو پہلی گلی چ میرے نبی دی سواری پہنچی نا تے جس صحابی دا کر پہلے آیا نا انہیں جلدی دے نال انج سواری دی واگ پھڑ لئی تے واگ پھڑ کے نا عرض کر دینے آقا خوش قسمتی میری کہ پہلا کر میرا ہی آیا تے آقا میرے کر قدم رنجا فرما دیو حضور میرے کر تے میرے آقا نے پتہ کی فرمایا آپ نے فرمایا میری اونٹنی دی مہار چھڑ دے انہوں پتہ ہے میں کتھے جا کے بہنا ہے سبحان اللہ میں ایک باری پھر جملہ کہنا تو اس تو تھوڑا جب بدل کے کہنا شاید سمجھ آ جائے سرکار نے فرمایا میری اونٹنی دی نکیل چھڑ دے اے امر والی یہ انہوں پتہ ہے میں کتھے جا کے بہنا ہے سبحان اللہ کہ بولا سیدی صاحب اے اونٹنی ہوئے جدے اتے میرے نبی بیٹھے نے جس اونٹنی اتے سرکار بین او اونٹنی نو پتہ ہے بھئی کتھے جانا ہے سبحان اللہ او اونٹنی جان گئی پاکستانی اونٹھانو وجہ تک سمجھ ہی نہیں آئی اونٹنی پہچان گئی جان گئی آقا نے فرمایا ایدی مہار چھڑ دیو انہوں پتہ ہے میں کتھے جا کے بڑھنا یہ امر والی غلام نے مہار چھڑ دیتی تھوڑی جی ڈاچی اگے گئی نا اگے جس صحابی دا مکان سی انہیں جلدی نہ لگے ہو کے مہار پھڑ لے عرض کی تھی حضور میرے کاری تشریف فرما آقا کریم نے فرمایا میری اونٹنی دی نکیل چھڑ دے تیسرا چوتھا بار بار جو سے حضور میرے کر میرے کریم آقا علیہ السلام نے جڑی باغ پھڑی سی نا حضور علیہ السلام نے باغ انج پھڑ کے نا تے اونٹنی دی گردن تے سٹ دیتی آپ نے فرمایا لو ہون اے دا رستہ چھڑ دیو اینو پتہ ہے میں کتھے جا کے بہنا ہے لو جی 4 تو 5 منٹ دی ساری گفتگو رہ گئی ہون چاس نال سنیا جے ذرا فرماندے رہے سرکار علیہ السلام نے جدو انج مہار اونٹنی دی گردن تے سٹ دیتی نا تے انج سواری گزر دی جا رہی مدینہ دی گلی
تے مسلم شریف دی حدیث ہے جدے الفاظ نے امام مسلم کشاری فرمانے نے جدو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ دے اندر آقا کریم دی سواری آئی ہے فرمانے نے فسائد الرجال والنساء فوق البیوت وتفرق الغلمان والخدام فی الطرق ینادون یا محمد یا رسول اللہ آنے جدو آقا کریم دی سواری مدینہ دی گلی وچ آئیے مدینہ دے بندے تے بیبیاں کوٹھیاں دیاں چھتاں تے چڑھ گئے نکے نکے خادم تے بچیاں مدینہ دیاں گلیاں وچ دوڑ دے پھر دے سن کہ نعرے مار دینے تے کہیں دے کینے آنے نے ینادون یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ سیدی صاحب میں نے ایک بندہ آندہ مولوی جی ڈنڈی نہ مارو میں کیا کیوں آندہ جناب اودوں تے نبی پاک ہونا دے سامنے سن تاں او یا محمد و یا رسول اللہ کہہ رہے سن کہ جناب ویکھو نا تواڈے تے سامنے نہیں نا میں کیا گل سن ذرا حدیث وال غور نال ویکھ آندا کی میں کیا حدیث پاک دے الفاظ نے وتفرق الغلمان والخدام فی الطرق طرق طریق دی جمع ہے طریق ایک گلی نو کہندے نے طرق چوکھیاں گلیاں نو کہندے نے میں کیا مینوں اے دس دے نبی پاک دی سواری ایک گلی وچوں گزردی سی یا ساریاں وچوں آندا جی گزرتے ایک گلی وچوں رہی سی میں کیا بس اے تینوں سمجھانا ہے کہ سواری تے ایک گلی وچ سی نعرے پورے مدینے دیاں گلیاں وچ وجدے پے سبحان اللہ مدینے دیاں گلیاں وچ نعرے پہ وجدے نے اگر اسی اپنی پنجابی زبان وچ کہہ لئیے تے پھر انج کہہ سکنے ہاں مدینے دے لوگ مدینے دیاں گلیاں وچ نعرے مار دے سن تے کہندے سن او لوگو اج غمیاں دا ویلا مک گیا جے اج خوشیاں دا ویلا آ گیا یقیناً آندے سن مک گیا دکھ سارے مولا کرم کمائے نے خوشیاں مناؤ سارے ساڈے آقا آئے نے خوشیاں مناؤ سارے ساڈے آقا آئے نے اسی نعرے مار کے کیا نے اسی آنے نعرے لاواں گے گھر بار سجاواں گے سڑدائے سڑے کوئی اسی خوشیاں مناواں گے نعرے لاواں گے گھر بار سجاواں گے سڑدائے سڑے کوئی اسی خوشیاں مناواں گے کیوں خوشیاں مناواں گے وجہ کی ہے کیونکہ ساڈے اتے آقا دی رحمت دے سائے نے خوشیاں مناؤ سارے ساڈے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سواری مدینہ دیاں گلیاں بھی چل دیا ہویا ایک مقام تے جا کے رک گئی گوڑے مودے مارے پھر ڈاچی اٹھی پھر ایک مقام تے آ کے بہ گئی کسے آکیا ڈاچی کی بھی کر دی ہے دل والا بول کے آندھا ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ڈاچی تے بہ گئی آکے بوئے ایوب دے ڈاچی تے بہ گئی آکے بوئے ایوب دے جتھے نے سنجیاں جائیں وے ہادیہ لگی نو توڑنے بھائیں ڈاچی نے گوڑے مودے مارے نا ایک صحابی نے گیا ہو کے دستک دیتی ابو ایوب جلدی کر بوا کھول یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے نبی کے نام لیوا غم سے گھبرایا نہیں کرتے ابو ایوب انصاری جدو باہر نکلے نا سامنے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے چہرے تے نظر پئی میرے نبی نے ویکھ دیا سار جڑا پہلا جملہ ارشاد فرمایا ابو ایوب جی آقا فرمایا غلامہ باقی گلاں بعد اچ کرانگے آج تو 1000 سال پہلا تبا اسد حمیری نے خط لکھ کے تیرے وڈکیاں نو پھڑایا سی او خط چلدا ہویا تیرے تک آیا پہلا او خط تے دینا میں نو تبے والا
او توبہ اسد حمیری والا خط دے. اچھا انہوں حمیری بھی پڑھ دینے ہمیری بھی پڑھیا جانے. علماء تشریف فرمانے میں کہہ دیا ذرا اضافہ کر دیا تشریف بھی کر دیا دی حمیری بھی کہندے ہیں ہمیری بھی پڑھا جانے. فرمایا او توبہ حمیری والا خط دے. جدو خط پیش کیتا نا تے میرے آقا علیہ السلام نے انجھے خط پھڑ دیا سر فرمایا مرحباً بالتوبہ مرحباً بالاخ الصالح. یہ پنجابی جب ترجمہ کریے نا کہ انج کر سکنے ہیں. نبی پاک نے خط بیک دیا سار فرمایا اوہ توبہ اساں تیری محبت نو قبول کر لیا اساں تینو قبول کر لیا. حضرات گرامی جڑا میرے کریم آقا دی ولادت تو 1000 سال پہلا میرے کریم آقا دا ذکر کر کے جائے تے خاتم النبیین دے نعرے مار کے جائے تے میرے نبی 1000 سال بعد بھی آکے انہوں یاد رکھ دے نے تے جڑے اسی آج ختم نبوت دے نعرے مارنے ہیں ساڑھا یقین ہے ساڑھے نبی سانوں بھی نہیں پھولن گے انشاءاللہ. حضرات گرامی اللہ دی پاک بارگاہ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڑھی صادرین و اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے انشاءاللہ. ایس سوموار نو انشاءاللہ صبح 10 بجے تا نماز ظہر محمد سرور مہر صاحب کیلانی انہاں دی رہائش گاہ عظیم و شان محفل پاک ہوئے گی جس کے اندر خصوصی کتاب پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت حضرت قبلہ پیر السید محمد سجاد حیدر شاہ صاحب بخاری آستان عالیہ مقدسہ حضرت کہلیاں والا شریف آپ خطاب فرمان گے. احباب شرکت فرما کے ثواب دارین حاصل کرنا. اللہ میری توڑی سب دی حاضری قبول و منظور فرمائے. کھڑے ہو کے سب احباب دو شیر درود و سلام دے بما